لوگو اج دے پروگرام دا خلاصہ ہے جے رب دے قرآن دے طالب علم بن جاؤ. میں حافظ ابن قیم رحمہ اللہ دی ایک کتاب پہ پڑھ دا سا. آپ صاحب نے فرمایا ڈپریشن، بے چینی، بے سکونی ادا سب نالوں بڑا علاج پتہ کیڑا ہے؟ فرمایا جیڑا بندہ رب دے قرآن دا ترجمہ پڑھ دا ہے اللہ ڈپریشن بھی ختم کر دیندہ ہے تے اللہ بد سکونی ختم کر کے سکون دے سارے خزانے عطا کر دیندے ہیں. حضرات عزیز وقار توجہ فرمانا. میں چوتھا بد نصیب تو دسن لگا، خوش نصیب دسن لگا ہاں. او بھی بندہ بد نصیب نہیں یہ ہو سکتا. جملہ پسند آئے نا پھر سبحان اللہ گو میرے بس میں 10 منٹ اندر گل ختم کرنی ہے. اور بندہ بدبخت نہیں یہ ہو سکتا جیڑا نکراں مل کے رو رو کے رب کولو دعاواں کردا رہندا ہے. پوچھو گے کتھے لکھیا؟ فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا. بابا جی زکریا میرے مالکا جدوں میں تینوں آواز ماری ہے کدی محرومی نہیں پائی ہے، کدی میں بد نصیبی نہیں پائی ہے. خاکی لکھی دے باشیو جڑا تنہائی اندر اللہ کولوں دعاواں کردا ہے او کائنات دا خوش نصیب آدمی جے، او کائنات دا خوش بخت آدمی جے. لو جے میں محبت نہ دعا کرنی آمین کہ اللہ خوش بختی سانو نصیب فرما دے. راتاں نو اٹھ کے تہجد ویلے اٹھ کے میرا بیٹا رو رو کے رب کولوں دعا کر. آجی صاحب میں ایک مائی دی گل سنی میرا ایمان تازہ ہو گیا. او وڈیری جی مائی سی کسے مدرسے دی پڑھی بھی نہیں سی پر انہیں کدی تہجد نہیں سی چھڑی، رو رو کے تہجد ٹائم دعا کر دی سی. کسے نے کہا بی بی کسے مدرسے دیاں پڑھیاں بھی نہیں جے تے تہجد ویلے اٹھ کے بڑی رو رو کے دعا کر دیاں جے خیر ہے. کہنے لگیاں میں ایک دفعہ جلسہ سن گئی سا. او پترا ادھر وے جلسے تم ہی بڑے سننے پر جوں کا تو اتھے ہی کھڑا ہے جتھے 15 سال پہلے کھڑا سے ہیں. اللہ اکبر کبیرہ بی بی اندھی ہے جوانی دی عمر میں ایک جلسہ سن گئی. مولوی صاحب نے مسئلہ کیتا جدو تہجد دا ویلا ہوندا نا فجر تو پہلے گھنٹہ ڈیڑھ گھنٹہ 2 گھنٹے ادو اللہ آسمان دنیا دے تشریف لے آندے نے جے میں اللہ دی شان دے لے کے تے اللہ فرماندے نے ہے کوئی معافی منگن والا، ہے کوئی رزق لین والا، ہے کوئی میرے کول خیر لین والا. او مائی آندھی ہے میں مسئلہ سن کے گھر آ گئی. او دندہ دن گزرے تے آج دا دن آئے میں کدی تہجد نہیں چھڑی. پوچھیا کیوں نہیں چھڑی؟ فرمان لگیاں جدن دا میں مسئلہ سنے ہیں نا اللہ آسمان دنیا تے ہوندہ ہے تے میرے دل چک گل بہ گئی ہے اللہ آسمان دنیا تے آکے آوازاں لا رہا ہوئے تے میں اپنے بستر سے ستی رواں میں نو اپنے رب کولوں حیا ہوندی ہے، میں نو اپنے رب کولوں شرم ہوندی ہے. اور تیرا تے رب بول بول کے کہندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے. تیرا رب ہاں کیوں شرمانا ہے تے بوئے غیر دے کیوں جانا ہے. پڑھو لا الہ الا اللہ. میں ایک صحیح حدیث اندر پڑھیا نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ اللہ پاک دے کولو دعا نہیں نہ کردا نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک او دے تے ناراض ہو جاندا ہے. میرے بھائیو میں آج تانوں ایک دعوت فکر دینی چاہنا. نبیاں دیاں دعاواں قرآن چوں یاد کرو، حضرت ابراہیم دیاں دعاواں قرآن چوں یاد کرو، نبی سلیمان دیاں دعاواں قرآن چوں یاد کرو، حضرت ایوب دیاں دعاواں قرآن چوں یاد کرو، نبی زکریا دیاں دعاواں قرآن چوں یاد کرو. جڑا بندہ تنہائی اندر دعاواں پڑھ دے نا رب العالمین اس بندے نو بدبختی چو کٹ کے اللہ او دے سر تے خوشبختی دا تاج رکھ دیندا ہے. خواتین میریاں بچیاں میرے بچے جوانی چ انشاءاللہ اگر پڑھنا شروع کر دو گے نا تسی اس وظیفے دیاں عجیب برکتاں دیکھو گے. اللہم انی اعوذ بک من درک الشقاء وسوء القضاء، اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء. اللہ میں تنگی تو بدبختی تو اللہ میں تیرے فیصلے دی برائی تو اللہ ہر قسم دی تنگی اور کمزوری تو اللہ پاک تیری پناہ اندر آنا. جڑا بندہ وظیفہ پڑھدا رہندا ہے رب رحمتاں برکتاں دے دروازے کھولدا رہندا ہے. جڑا بندہ رب رسول دے دسے ہوئے مسئلے تو ٹھکرا دے کنی پنے متھے وٹ پائے وہ بدبخت ہے. اچھی بولو کون ہے؟ اور پوچھو کتھے لکھے ہے؟ فرمایا فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ لا يصلها إلا الأشقى
الذی کذب وتولی فرمایا فانذرتکم نارا تلظی نبی علیہ الصلوۃ والسلام نے سانو شولے مار دی ہوئی آگ جہنم تو ڈرا دیتا ہے فرمایا اس جہنم دے اندر بدبخت بندہ جائے گا اور دوستو بدبخت بندہ ہوئے الذی کذب وتولی جڑا اللہ پاک دے مسلیاں نو ٹھکرا دیندا ہے نبی پاک دے مسلیاں نو ٹھکرا دیندا ہے کئیاں نو پردہ چنگا نہیں لگدا کئیاں نو داڑھی چنگی نہیں لگدی کئی بدبخت سود کھاندے نے تے جڑا تجارت دی گل کردا ہے او دا مذاق اڑاندے نے فرمایا جڑا بندہ اللہ تے او دے رسول دے حکم دی تکذیب کردا ہے اللہ دے رسول دا حکم سن کے متھے وٹ پاندا ہے جنے دین نو من پسند ڈش بنا لیا ہے کائنات دا بدبخت انسان ہے کائنات دا بد نصیب انسان ہے تے جڑا دین دی الف تو لے کے یا تک پورے دین تے چلن دی کوشش کردا ہے اللہ پاک انہوں دوواں جہانہ دی خوش نصیبی عطا فرما دیندے نے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو الحمدللہ اللہ پاک نے سانو خوش بخت بنایا بیٹا میرے الویخ مینوں کوئی حدیث سنائے نا تے میں منہ پھیر کے نہیں کہندا میرا امام نہیں ماندا میرا بابا نہیں ماندا میں یہ نہیں کہندا میرا وڈکا وڈیرا نہیں ماندا میرے سامنے آ کے کوئی مسئلہ کرے نا حدیث دا میرے سامنے کوئی مسئلہ آ کے کرے نا عہد دا میرے سامنے کوئی مسئلہ آ کے کرے نا رب رسول دی گل دا اسی اپنے بابے نہیں پوج دے اچھی بولو اپنے امام نہیں پوج دے اپنے وڈکے وڈیریاں دی نہیں اسی پوجا کر دے اسی خوش بخت انسان الحمدللہ اسی اللہ اور اس نے رسول دے ہر مسئلے دے سامنے برادری چھڑ دینے ہیں جگ چھڑ دینے ہیں رنگ چھڑ دینے ہیں سب کچھ چھڑ دینے ہیں کیوں کہ جیڑا رب رسول دا مسئلہ سن کے متھے تے وٹ پائے نا سورۃ اللیل 30واں پارہ رب دا قرآن کہندا ہے اے بدبخت لوگاں دی نشانی ہے اے بد نصیب لوگاں دی نشانی ہے لو جی دعا میں کرنا محبت نہ آمین کہنا اللہ پاک اج دے مسلماناں نو اس بدبختی چوں نکلن دی توفیق عطا فرما اور اے جڑی تو سانو خوش بختی ربا دیتی ہے نا کہ جتھے دین دی گل آ جائے تیرے رسول پاک دی گل آ جائے اسی او دے تے عمل کرنے ہیں تے جے کوئی کمی کوتاہی ہو جائے تے اسی دلوں شرمندہ ہونے ہیں اللہ پاک سانو ہمیشہ اے خوش نصیبی حاصل کرن دی توفیق عطا فرما لو جی پہلی گل مکمل ہو گئی اور دوسری گل تے غور فرمانا دوسرا بندہ بدبخت بد نصیب نہیں جے ہو سکدا جیڑا آسمانی ہدایت نو اپنے لیے کافی سمجھدا ہے جیڑا اللہ پاک دے قرآن دے 30 سپاریاں نو اپنے لیے کافی سمجھدا ہے جیڑا رب دے قرآن تے چلدا ہے او بدبخت نہیں جے ہو سکدا او بندہ بدبخت جیڑا زمین تے ہدایت کڑدا ہے او بندہ بدبخت جیڑا حجریاں وچ بیٹھ کے دین کڑدا ہے او بندہ بدبخت جیڑا زمینی دین لئی پھردا ہے پوچھو گے کتھے لکھیا ہے سیدنا آدم علیہ السلام تے سیدہ حوا علیہ السلام نو اللہ پاک نے جدوں زمین تے کلیا ہے تے نال اللہ پاک نے کی فرما رہا ہے سورہ طٰہٰ فرمایا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى فَمَنِ اتَّبَعَ هُدَايَ فَلَا يَضِلُّ وَلَا يَشْقَىٰ آدم زمین تے ٹر جاؤ حوا جی زمین تے ٹر جاؤ تواڈے کول آسمان تو ہدایت آئے گی فرمایا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هُدًى آسمانی ہدایت زمین تے آئے گی فَمَنِ اتَّبَعَ هُدَايَ فَلَا يَضِلُّ وَلَا يَشْقَىٰ فرمایا جڑا آسمانی ہدایت نو کافی سمجھے گا اللہ فرماندے نے میں انہوں گمرائی تو بھی بچا لواں گا تے میں اللہ انہوں بدبختی تو بھی بچا لواں آجی صاحب منیا ساڑھے کول ملہ نہیں فیکٹریاں نہیں پیسے نہیں جگیردارہ نہیں اینیاں زمینہ نہیں اور پر لوگوں میں تو انہوں فیصلہ بات تو مبارک بات دینا آیا اللہ پاک نے تو انہوں آسمانی ہدایت دے کے رب العالمین نے تو انہوں خوش نصیب بنا دیتا ہے رب العالمین نے تو انہوں اپنی رحمت دے نال خوش بخت بنا دیتا ہے ورنہ لوگ بدبختی اندر ٹر گئے امانداری نہ میں نو بول کے دسو اے لوگ جڑے جشن لئی پھر دینے کیا اے آسمانی ہدایت ہے
आ लोग जड़ा पिट पटैया लई फिरदे ने, क्या ये आसमानी हिदायत है? क्या ये लोग जड़ी कबर परस्ती लई फिरदे ने, क्या ये आसमानी हिदायत है? ए खैरुल्लाह दी नजरों न्याज लई फिरदे ने, क्या ये आसमानी हिदायत है? उक़सिमु बिरब्बिल आलमीन, और लोगों ये चीज़ां आसमानी हिदायत नहीं जे, कबर परस्ती आसमानी हिदायत अंदर नहीं जे, ए मुरवजा जश्न गए आसमानी हिदायत अंदर नहीं जे, मुरवजा मातम आसमानी हिदायत अंदर नहीं जे। अल्लाह पाक ने मेरे तेरे ते फजल करके मैनू तैनू आसमानी हिदायत दा वारिस बना दिता है, और आसमानी हिदायत या रब दे कुरान दा नाम है या मदीने वाले मुस्तफा दे फरमान दा नाम। खब्बे दब्बे सब जमीनी, छोड़ो सब अकीदे, चढ़ के सड़क मदीने वाली, आओ दरबार नबी दे, हरम जिया दरबार शहाना किधरे नजर न आए, ते जेड़ा इस तो दूर सदाए ओ कदी निजात न पाए। बाबा जी गुरबत आ जाए, परेशान ना होया जे, अल्लाह ने तानू आसमानी हदायत दे के कुरानो सुन्नत दे के खुशबख्त बना दिता है। बेटी दा दुख आ जाए, परेशान ना होया जे, बीमारियां कीड़ा पा लैन, परेशान ना होया जे, इन्ना गर्मियां इन्ना तंगियां इन्ना गुरबतां दी परवाह ना करया जे, अल्लाह पाक ने आसमानी हदायत दे के तुहानू खुश नसीब बना दिता है। खाकी लखी दे बासी उधरा तीसरी गल सुनिया ने, जेड़ा बंदा रब रसूल दे हुक्म दे अगे सिर सुट के रखदा है, कायनात दा खुश नसीब। बेटा ए मेरा पैगाम नहीं भुलना, तू अल्लाह दे किसे मसले ते अमल नहीं ना करदा, रसूलुल्लाह दे किसे मसले ते अमल नहीं ना करदा, बेटा छाती चौड़ी नहीं करनी, अकड़ के नहीं चलना। अगर कोई कहे ना जी इस मसले ते तू अमल नहीं करदा, कहना है मेरे अंदर कमी है, मेरे अंदर कुताही है। जिस अल्लाह ने मैनू बाकी नेकियां दी तौफीक दी है ना, ओ मेरा अल्लाह इस नेकी दी भी तौफीक दे देगा। रब रसूल दे मसले दी तकजीब नहीं करनी, रब रसूल दा मसला सुन के उची बोल मत्थे ते वट पाना, ये बदबख्ती दी इलामत है जेड़ा मत्थे ते वट पांदा है। ते दूसरी गल है, बंदा बदबख्त है जेड़ा हुजरियां च बह के दीन करदा है, जेड़ा खानकाहां च बह के दीन करदा है, जेड़ा अपने बंद कमरियां च बह के दीन करदा है। मैं दुनिया दे 22-23 ममालिक अंदर जा चुके हैं, मौलाना अब्दुल्ला मैं हैरान होना, हर मुल्क दी एक अपनी बिद्दत है, हर इलाके दी एक अपनी बिद्दत है। आए खाकी लखी दे बासियो, मैं तुहानू मुबारकबाद पेश करना, अल्लाह तबारक व तआला ने तुहानू नबी पाक दी सुन्नत दा पहरेदार बना दिता। अल्लाह पाक ने तुहानू अपनी सच्ची तौहीद दा चौकीदार बना दिता है। हुण तीसरा बंदा सुनिया जे जेड़ा बदबख्त नहीं हो सकदा, जरा सोने नबी ते मोहब्बत नाल एक बारी दरूद पढ़ो। हाँ इमामुल अंबिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आया, केड़ा बंदा जेड़ा बदनसीब नहीं हो सकता। तीसरा बंदा सूरह ताहा पढ़ के मैं सुनान लगा, फरमाया ताहा मा अंज़लना अलैकल कुरआन लितशक़ा इल्ला तज़किरतल लिमन यख़शा तंज़ीलन मिम्मन खलक़ल अर्ज़ वस्समावातिल उला अर्रहमानु अलल अर्शि इस्तवा लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़ि व मा बैनहुमा व मा तहतस सरा व इन तजहर बिल क़ौलि फ इन्नहु यअलमुस सिर्र व अख़फ़ा अल्लाहु ला इलाहा इल्ला हु लहुल अस्माउल हुस्ना। फरमाया अल्लाह पाक दे कुरान ने कन खोलिया जे, वो भी बंदा बदबख्त नहीं हो सकता जेड़ा अल्लाह दे कुरान दा दोस्त है, जेड़ा अल्लाह दे कुरान नाल जुड़ गया है, जेड़ा अल्लाह दे कुरान नाल प्यार करदा है, जेड़ा अल्लाह दे कुरान दा तर्जमा पढ़दा है, जेड़ा अल्लाह दे कुरान दी तिलावत करदा है, जेड़ा अल्लाह दे कुरान दे मदरसे चलांदा है, जेड़ा अपने बच्चियां नू कुरान दे हवाले करदा है, जेड़ा अपने बच्चियां नू अल्लाह दे कुरान दी तालीम देंदा है, रब दा कुरान कहंदा है वो बदबख्त नहीं हो सकता। आजी साहब मैं ना एक
واقعہ سنانا انعام بیٹا رہن دے میں نے ایک واقعہ سنانا حضرت صاحب چینل تے بیٹھے بیان کر رہے سن بڑے بڑے عالم دین نے آندے نے جدوں میرے اللہ نے مینوں جنت دتی تے میری چھوٹی عمر سی تے میری والدہ فوت ہو گئیاں سن تے میں جنت اندر جا کے سب تو پہلے اپنے اللہ نو کہنا ہے میرے اللہ جنت دے اندر مینوں میری ماں دا دیدار کروا دے پوچھے اپنی ماں دا دیدار کیوں کرنا ہے وجہ کی ہے سبب کی ہے ماں نال پیار ہے یا کوئی ہور گل ہے فرمان لگے ہور بھی ایک گل ہے میری ماں میرے نال خاص پیار کر دی سی میں چھوٹا جہا ہوندا سا میری ماں مینوں دیسی گھیو نال مالش کر دی سی میری ماں میرے بازواں تے میرے پنڈے تے مکھن مل دی سی بڑی دیکھ بھال کر دی مکھن ملنا تے دیسی گھی ملنا تے لوکی پوچھ دے سن بی بی خیر ہے اپنے بچے تے مکھن کیوں ملنی ہے اپنے بچے دے جسم تے دیسی گھیو کیوں ملنی ہے اس بچے نو پلوان بنانا ہی جڑا ماں نے جواب دیتا جے پسند آئے دے پھر محبت نہ سبحان اللہ کیا جے میری ماں کہندی سی لوگوں میں اپنے پتر دے جسم تے مکھن اس لیے مل نہیں ہاں دیسی گھیو اس لیے مل نہیں ہاں میں اپنے پتر نو پلوان نہیں بنانا میں اپنے پتر نو وڈیا ہو کے حافظ قرآن بنانا ہے اور لوگوں بندہ بدبخت نہیں جے ہو سکتا جڑا خود قرآن پڑھدا ہے میں تو انہوں ایک مشورہ دینا چاہنا یہ شعبہ حفظ اپنے علاقے دا مضبوط کرو شور کوٹ اندر اپنے ادارے اس ادارے نو مضبوط کرو جڑے بچے دن رات قرآن پڑھ دے نے انہاں دے نال جڑ جاؤ اور میں تو انہوں پیارے بھائی ارشاد صاحب اور انہاں دے بیٹے دی ولادت تو بعد جڑا اے پروگرام رکھیا گیا دی اندر دعوت دینی چاہنا بیٹا جے تینوں ایت الکرسی دا ترجمہ نہیں نہ آندا ادھر وے کھڑا کرا میں تینوں جے تینوں ایت الکرسی دا ترجمہ نہیں آندا تے بڑا بڑا محروم آدمی ہے جے تینوں سورۃ البقرہ دی آخری دو آیتاں دا ترجمہ نہیں آندا تے بڑا بڑا محروم آدمی ہے جے سورۃ الفلق ناس دا ترجمہ نہیں آندا تے بڑا بڑا محروم آدمی ہے جے نادرہ ہی نہیں پڑھنا آندا تے غصہ نہ کری بڑی بڑی بدبختی ہے ہاتھ اندر نورانی قیدے پکڑ کے مسجداں دے رخ کرو اس قرآن دے نال جڑ جاؤ اس قرآن دے نال محبت کرو تے اچھی مل کے بول کے دسو جڑا رب دے قرآن دا دوست بن جائے اچھی بولو بدبخت ہو سکدا اوے اچھی بولو بد نصیب ہو سکدا اللہ پاک نے تو انہوں قرآن دیتا ہے تے اللہ پاک نے قرآن دی محبت دیتی ہے لو جی دعا میں کرنی ہے تو ذرا محبت نہ آمین کیا دے اللہ پاک مرد دم تک سانو قرآن دی خدمت کرن دی توفیق عطا فرما اے بدبخت انسان سے ہوئے نا جڑا قرآن چھڑ کے اینا گانیاں وال اینا برائیاں وال بے حیائیاں وال تھیٹراں وال سٹیج ڈرامے وال اپنی زندگی دن رات برباد کر رہے ہیں بدبخت ہوئے نا جڑا ڈیلی فیس بک ویندا لیکن اللہ دی بک نہیں ویندا اینو کدی شرم نہیں آئی کہ میں سورہ رحمان دا ترجمہ پڑھ لاں اینو کدی حیا نہیں آیا کہ میں سورہ واقعہ دا ترجمہ پڑھ لاں لوگو اج دے پروگرام دا خلاصہ ہے جے رب دے قرآن دے طالب علم بن جاؤ میں حافظ ابن قیم رحمہ اللہ دی ایک کتاب پہ پڑھدا سا آپ صاحب نے فرمایا ڈپریشن بے چینی بے سکونی ادا سب نالوں بڑا علاج پتہ کیڑا ہے فرمایا جیڑا بندہ رب دے قرآن دا ترجمہ پڑھ دے اللہ ڈپریشن بھی ختم کر دیندہ تے اللہ بد سکونی ختم کر کے سکون دے سارے خزانے عطا کر دیندے نے حضرات تیزی وقار توجہ فرمانا میں چوتھا بد نصیب تو انہوں دسن لگا خوش نصیب دسن لگا ہاں او بھی بندہ بد نصیب نہیں یہ ہو سکتا جملہ پسند آئے نا پھر صبح لگو میرے لئے بس میں 10 منٹ اندر گل ختم کرنی ہے اور بندہ بدبخت نہیں یہ ہو سکتا جڑا نکرہ مل کے رو رو کے رب کولو دعاواں کردہ رہندا ہے پوچھو گے کتھے لکھیا فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریہ اذ نادا ربہ نداء خفیہ قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکم بدعائک رب شقیہ بابا جی زکریا دینے مالکا جدوں میں تینوں آواز ماری ہے کدی محرومی نہیں پائی ہے کدی میں بد نصیبی نہیں پائی ہے خاکی لکھی دے باسیوں جڑا تنہائی اندر اللہ کولوں دعاواں کردہ ہے وہ کائنات دا خوش نصیب آدمی جے وہ کائنات دا خوش بخت آدمی جے لو جے میں محبت نہ دعا کرنی آمین کہ اللہ خوش بختی سانو نصیب فرما دے راتاں اٹھ کے تہجد ویلے اٹھ کے میرا بیٹا رو رو کے رب کولوں دعا کر آجی صاحب میں ایک مائی دی گل سنی میرا ایمان تازہ ہو گیا او وڈیری جی مائی سی کسے مدرسے دی پڑھی بھی نہیں سی پر انہیں کدی تہجد نہیں سی چھڑی رو رو کے تہجد ٹائم دعاواں کر دی سی کسی نے کہا بی بی کسے مدرسے دیاں پڑھیاں بھی نہیں جے
تے تہجد ویلے اٹھ کے بڑی رو رو کے دعا کر دیاں جے خیر ہے. کہنے لگیاں میں ایک دفعہ جلسہ سن گئی سا. او پترا ادھر وے جلسے تم ہی بڑے سننا ہے پر جوں کا تو اتھے ہی کھڑا ہے جتھے 15 سال پہلے کھڑا سے ہیں. اللہ اکبر کبیرہ. بی بی آندی ہے جوانی دی عمر میں ایک جلسہ سن گئی. مولوی صاحب نے مسئلہ کیتا جدو تہجد دا ویلا ہوندا نا فجر تو پہلے گھنٹہ 1.5 گھنٹہ 2 گھنٹے ادو اللہ آسمان دنیا تے تشریف لے آندے نے جویں اللہ دی شان دے لے کے تے اللہ فرماندے نے ہے کوئی معافی منگن والا, ہے کوئی رزق لین والا, ہے کوئی میرے کول خیر لین والا. او مائی آندی ہے میں مسئلہ سن کے گھر آ گئی. او دن دا دن گزرے تے آج دا دن آئے میں کدی تہجد نہیں چھڈی. پوچھیا کیوں نہیں چھڈی؟ فرمان لگیاں جدن دا میں مسئلہ سنے نا اللہ آسمان دنیا تے ہوندا ہے تے میرے دل چ ایک گل بہ گئی ہے. اللہ آسمان دنیا تے آ کے آوازاں لا رہا ہوئے تے میں اپنے بستر سے ستی رواں مینوں اپنے رب کولوں حیا ہوندی ہے, مینوں اپنے رب کولوں شرم آؤندی ہے. اور تیرا تے رب بول بول کے کہندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے. تیرا رب ہاں کیوں شرمانا ہے تے بھوئے غیراں دے کیوں جانا ہے. پڑھو لا الہ الا اللہ. میں ایک صحیح حدیث اندر پڑھیا نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اللہ پاک دے کولو دعا نہیں نہ کردا, نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک دے تے ناراض ہو جاندا ہے. میرے بھائیو میں آج تانوں ایک دعوت فکر دینی چاہنا. نبیاں دیاں دعاواں قرآن چوں یاد کرو, حضرت ابراہیم دیاں دعاواں قرآن چوں یاد کرو, نبی سلیمان دیاں دعاواں قرآن چوں یاد کرو, حضرت ایوب دیاں دعاواں قرآن چوں یاد کرو, نبی زکریا دیاں دعاواں قرآن چوں یاد کرو. جڑا بندہ تنہائی اندر دعاواں پڑھ دے نا رب العالمین اس بندے نو بدبختی چوں کٹ کے اللہ دے سر تے خوشبختی دا تاج رکھ دیندا ہے. لو جی ہن میں دعا کرنی ہے, گلاں میں بیان کرنی ہے سن 6 لیکن 5 بیان کر کے انشاءاللہ میں دعا کراں گا. چھٹی انشاءاللہ میری زندگی رہی کسے سالانہ کانفرنس یا درس اندر میں بیان کر داں گا. ہن آخر تے ذرا 5ویں بات تے ذرا غور فرمانا. ایتھے ذرا ایک دعا روک کے دعا کرو اللہ پاک سانو تنہائیاں چ اللہ دعاواں منگن دی توفیق دے. اللہ فیس بک دی واٹس ایپ دی لعنت تو بچا کے اللہ مصلی تے بہ کے سنجیدگی دے نال اللہ سجدے اندر سر رکھ کے سانو رو رو کے اللہ گریہ زاری کرن دی توفیق عطا فرما. وقت اجازت لینا میں تمہیں دسدا کہ دعا کرنے والا بندہ کنا خوش نصیب ہے. پتہ کنا خوش نصیب ہے؟ نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ دعا کردا اللہ پت دے دے پت دے دے پت دے دے, پت نہیں ملیا. فرمایا جے پت نہیں ملیا تے پریشان نہیں ہونا, صحت نہیں ملی تے پریشان نہیں ہونا. کیوں تو بڑا خوش نصیب ہے. کیویں خوش نصیب ہے؟ فرمایا تو اے دعا کر کے ہٹیا ہے, میں اس دعا دے بدلے تینوں بڑے بڑے ایکسیڈنٹ تو بچا لیا ہے. بیٹا تینوں پتہ ہی نہیں تیریاں دعاواں دی وجہ تو اللہ تینوں کنیاں آفتاں تو بچاندا ہے. تینوں پتہ ہی نہیں جڑا تنہائی دی اندر رب دے سامنے آنسو کڈنا ہے, انہاں آنسواں دی رب دے ہاں کنی قدر و قیمت ہے. کھوکھلا انسان ہے جد کول تنہائی دی دعا نہیں, کھوکھلا انسان ہے جڑا تنہائی اندر مصلی تے بہ کے اپنے رب دے سامنے گریہ زاری نہیں کردا. اور جڑا دعاواں کردا ہے نا بھاویں ساری زندگی دعا قبول نہ ہوئے او پتہ کڈا خوش نصیب ہے. قیامت دا دن ہوئے گا, نیکیاں دے انبار لگے نے, اللہ کہے گا بندیا آ بھی نیکیاں تیریاں نے. وہ کہے گا اللہ میں کیتیاں نہیں. اللہ کہنے گے بندیا میں تے حساب پورا رکھیا ہے, تو دعاواں کردا سے میں قبول نہیں سا کردا. تو کہنا سا اللہ صحت دے دے, میں صحت نہیں سا دیندا. تو آنا سا اللہ کردہ لا دے, میں کردہ نہیں سا لوندا. تو آنا سا اللہ تھی ولوں پریشان ہے, پریشانی دور کر دے, میں پریشانی دور نہیں سا کردا. تو منگدا جاندا سے, میں تیریاں دعاواں جوڑدا جاندا سا. اج میں تیرے اللہ نے تیریاں ساریاں دعاواں نو نیکیاں دے ڈھیراں اندر تبدیل کر دیتا. رب رسول دی گل سن کے جڑا متھے وٹ نہ پاوے وہ بندہ خوش نصیب جے. جڑا آسمانی ہدایت نو کافی سمجھے وہ بندہ خوش نصیب جے. جڑا بندہ قرآن نہ جڑ گیا ہے وہ بندہ خوش نصیب جے. اب میں بابیاں نو مشورہ دینا ہے, جے مائیاں بیٹھیاں نے میں مشورہ دینا ہے, روزانہ ایک ایک آیت یاد کر کے چلو زیادہ نہیں تے سورۃ الرحمن یاد کر لو, واقعہ یاد کر لو. ورنہ حاجی صاحب میں پچھلے سفر تے نا مدینے بیٹھا سا, میرے ایک دوست نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی لڑی دے نال انہاں دا تعلق ہے, ریاض والے پاسے رہندے نے, وہ بھی مدینے آئے سن, میں بھی مسجد نبی وچ بیٹھا سا. گلاں باتاں جاری تے مینوں انہاں نے اپنی خالہ دا واقعہ سنایا. کہن لگے اس ٹائم میری خالہ دی عمر 72 سال ہے, تے جدوں میری خالہ 60 سال دی ہوئی نا تے میری خالہ مینوں کہ اپنے آپ نو کہن لگی, اپنے آپ آواز مارے کہن لگی کرما لیے
एक दिन हुण मारी जाना है, आखिरी सफ़र तेरा शुरू होने वाला है, तो क्यों ना होवे तू मरन तो पहले रब दा कुरान हिफज करके मर जा। हुण मेरी खाला दी उम्र 72 साल है ते हर रमजान अंदर मेरी खाला रब दा कुरान सुनांदी है। जिन्ने लोग जुगतबाज ने, बद जुबान ने, डिप्रेशन के मरीज ने, बेसकूनी अंदर मुब्तला ने, और बेटा दी वजह है तेरी जिंदगी अंदर सूरत मुल्क का तर्जुमा नहीं। बेटा जो तेनू कुल हुवल्ला आंदी है, कुल हुवल्ला ही पढ़ता रहा कर। सूरह फलक नास आउंदी है, सूरह फलक नास ही पढ़ता रहा कर। आ जिन्नी बंदिश दियां गल्लां करदे हो, जादू दियां गल्लां करदे हो, 4 दिन टेक के आयतल कुर्सी पढ़ो, अल्लाह पाक तुहाडे घरां नूं नूरो नूर फरमा देणगे। आखिरी गल सुनो, फिर गल मुकाइए। रब रसूल दा मसला सुन के जिहड़ा मत्थे ते वट ना पावे खुश नसीब आदमी ने। जिहड़ा बंदा आसमानी देहात नूं काफी समझे खुश नसीब आदमी है। जिहड़ा बंदा रब दे कुरान नाल जुड़ जाए खुश नसीब आदमी है। मिल के बोलो, जिहड़ा बंदा तन्हाई अंदर दुआ करे खुश नसीब आदमी है। पंजवां खुश नसीब दस के मैं इजाजत चाहना। पंजवां खुश नसीब केड़ा है? पंजवां खुश नसीब होवे सैयदा माई मरियम अलैहा सलाम ने जो सैयदना ईसा नूं जन्म दिता। मेरे अल वेखियो, इंज गोद अंदर ईसा नूं उठाया ते कौम दे लोग कहंदे ने मरियम की कीता ही। सैयदा फरमांदियां ने इहदे कोलों ही पुछ लो। ते ओह कहण लगे बीबी मरियम गोदां दे बच्चे ते नहीं ना बोलदे हुंदे। जदों उन्हें इन्नी गल कही ते सैयदना ईसा कहण लगे काल इन्नी अब्दुल्लाह, काला इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब वजअलनी नबिय्या वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुमतु हय्या व बर्रम बिवालिदती व लम यजअलनी जब्बारन शकीया। ईसा फरमाते ने मैनू अल्लाह पाक ने अपनी मां नाल नेकी करने वाला बनाया, अपनी मां दे कदमां च बैण वाला बनाया, अपनी मां दा हया करने वाला बनाया, अपनी मां नाल प्यार करने वाला बनाया, अपनी मां दी इज्जत करने वाला बनाया। ते नबी ईसा ने मां दी गोद अंदर दसिया जेड़ा बंदा मां नाल नेकी करदा है वह बंदा बदबख्त नहीं हो सकता। अब बेटा अपनी मां का कहनेकार बन जा, बेटी अपनी मां की कहने का। हजरत साहब ऐसिया ऐसिया रिपोर्टा ने, बाप फौत हो गया ने कम काज कर करके अपने बच्चे को पढ़ाया, कम काज कर करके अपनी बच्ची को पढ़ाया। पर सोशल मीडिया ने ऐसा बेड़ा गर्क कर दिता है। लाहौर, पेशावर, इस्लामाबाद, रावलपिंडी, फैसलाबाद और डेरा गाजी खान, मुल्तान, जिथे जिथे भी मखलूत तलीम जारी है ना यूनिवर्सिटियां के अंदर, इन्होंने यूनिवर्सिटियां की मखलूत तलीम जिथे जवान लड़के ते लड़कियां इकट्ठे पढ़ते हैं। अल्लाह की सदी कसम इस आवारगी ने बच्चियों को मां बाप का नाफरमान बना दिता है। ये बच्ची जवानी चढ़ती है, इनू मां की इज्जत का कोई हया नहीं, इनू बाप की इज्जत का कोई हया नहीं। कायनात की बदबख्तो बच्ची है जिहड़ी अपनी मां नू रुला के ते अपना रिश्ता कर रही है। कायनात का बदबख्तो नौजवान है जिहड़ा अपने वालिदैन नू नीचिया करके अपने रिश्ते का इंतखाब कर रहा है। आओ मेरे बेटा, इस सोशल मीडिया के दौर के अंदर, अशाशी के दौर के अंदर, हरामज़दगी आवारगी के दौर के अंदर अगर बदबख्ती तो बचना चाहना है, बदनसीबी तो बचना चाहना है, कायनात दा खुश नसीब और कायनात दा खुशबख्त इंसान बनना चाहना है, अपने वालिदैन दे कदमां च बैठिया कर, अपनी मां दे कदमां च बैठिया कर। और मैनू ज्यादा मसलियां दा पता नहीं, एक छोटी जी गल दस देना, तहज्जुद पढ़ सकना है पढ़िया कर, नहीं पढ़ सकता कोई गल नहीं। अपने बुढ़े बाप की जुत्ती का घट्टा दिल की खुशी ना साफ कर दिया कर, अल्लाह तहज्जुद नालों बहुता सवाब अता कर देगा। अब बदबख्ता दरबार से धक्के खांदा फिरना, अब बदबख्ता इधर अपने डोले ना तवीज बनी फिरना। 70 वलियां दी दुआ एक पासे, तेरे तौहीद परस्त वालिद दी दुआ एक पासे, 700 वलियां दी दुआ एक पासे, तेरी गैरत वाली पर्दे वाली मां दी दुआ एक पासे। मैनू अल्लाह दी इज्जत दी कसम है 700 वली मिल के भी तेरी मां दी इज्जत वाली दुआ दा मुकाबला नहीं कर सकते। मैनू एक खतून, मैं खुद एक घर च बैठे अपनी मां नू नौज़ बिल्ला अस्तगफिरुल्लाह हाजी साहब इंज पे एक नौजवान बुलाए, इज्जतदार बंदे अपने मुलाजमां नू भी नहीं इंज बुलाउंदे। मां दे सामने सिर सुट दिया कर बस, जिन्नी देर तक मां जिंदा है ना
لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پرتاونا نہیں. خاکی لکھی دے باسی آخری میری گل سن لے. لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پرتاونا نہیں. آواز مارنی نہیں کسے نے ماں وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں. آواز مارنی نہیں کسے. تینوں کی پتا باپ دے دبکے اندر کنی لذت ہے. تینوں کی پتا باپ دے دبکے اندر کنا نشہ ہے. لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پرتاونا نہیں. آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگوں پت کہہ کے کسے گل لاونا نہیں. دل روندا رہندا تارا سکھ چان والے نے مڑ کے آمنا. اینا کالا پہ گیا چند دن دا ہی پرونا رہ گیا ہی. اینا ہی کالا پہ گیا ماں کولو. مینوں بھائی صاحب حیرت والی گل ہے 8 بچے نے تے 8 جوان نے. میں سلام کرنا اس باپ دی جدی نو جن نے 8 بچیاں نو پڑھایا لکھایا جوان کیتا سب دیاں شادیاں کیتیاں. تے اے نے بدبخت نے اللہ معاف فرمائے 8 جانے مل کے بھی باپ نو خوشی نہ نہیں سوار دے. ایک جنا آندا تو لے جا دوجا آندا نہیں تو لے جا. اے لوگو اے کاڑی وڈ نہ کھریا جے. باپ دے قدماں اندر بیٹھیا کر ماں دے قدماں اندر بیٹھیا کر. اور آخر تے میں تینوں ایک وظیفہ دے چلا. اے وظیفہ پلے بن لئی جدر انشاءاللہ قدم چکے گا نا اللہ رحمت دے فرشتے دے خیر دے دروازے کھول دے گا. اللہ تینوں بدبختی محرومی تو بچائے گا. نفلاں تے سنتاں دے سجدیاں چ پے کے دعا یاد کر کے پڑھیا کر. مختصر دی دعا صحیح مسلم چوں میں پڑھ دینا. اے میری زندگی دا بڑا محبوب وظیفہ جے. اے میرا مجرب وظیفہ جے. اور میرے سامنے درجنوں واقعات جے جنہاں نے ٹک کے وظیفہ پڑھیا ہے. اللہ پاک نے خیر و برکت دے انبار لگا دیتے نے. وظیفہ پتہ کیڑا ہے؟ اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتۃ الاعداء.